موجود ہے، اور بات اس سے جنت دا ذکر ہے، جنت دا جتنا جس رنگ نال تفصیلی ذکر اس سورہ مبارک ہے، جس انداز ہی ذکر ہے وہ بھی اب قرآن کتنے ہی کوئی جنت دیا بہت ساری نعمتیں قرآن نے بیان فرمائی ہیں، لیکن علماء نے ایک بڑا دلچسپ نقطہ بھی بیان کیتا ہے کہ پوری صورت اللہ تعالیٰ نے حور دا ذکر نہیں کیتا، چونکہ حضرت علی دا ذکر آیا ہی تے حضرت علی دے نال صرف حضرت فاطمہ دا ذکر ڈھک دے کہ بھائی حور دا ذکر نہیں ڈھکتا۔ اللہ نے ساریاں جنت دی نعمتاں گنیاں تے حور دا نام نہیں چاہیا، حالانکہ جتھاں بھی جنت دی نعمتاں بیان ہوئی ہیں اتھاں انہاں دا ذکر خیر ہی ہوئے، سورۃ واقعہ کو پڑھو یا سورۃ رحمان کو پڑھو یا دیگر مقامات تے حوراں دا ذکر ہی نال ہوئے، سورۃ صافات کو پڑھو، لیکن اتھاں جنت دی نعمتاں بیان ہوئی ہیں لیکن حور بیان نہیں ہوئی۔ اللہ تعالیٰ نے حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا دی مبارک غیرت دا اتنا خیال رکھا کہ حضرت علی دے ذکر دے نال کہ بھئی عورت دا ذکر نہیں کیتا باویں جنت دی حور ہی ہو۔ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا بخاری شریف وچ کہ نبی دی بیٹی دے نال کہیں کافر دی بیٹی اکٹھی نہیں ہو سکتی، یہ حضرت علی دا رشتہ ہون لگا۔ اس سے موقع دے سونے فرمایا کہ فاطمہ تو بدعۃ منی، فاطمہ میرے جسم اطہر دا حصہ ہے۔ ویسے کچھ لوگوں نے ٹکڑا بھی مانا کیتا جسم دا ٹکڑا، لیکن ادب والے لوگ آکھے کہ حضور دے جسم اطہر دے نال ٹکڑے دے لفظ نہیں ڈھکدا، اس واسطے جسم دا حصہ مبارک ٹھیک ہے، کیونکہ ٹکڑا بھی بے ادبی دے کلمات چ آندا ہے اسی سے۔ تو بہرحال بدع دا مانا حضور صلی اللہ علیہ وسلم